السلام علیکم۔ مارکا، ایہہ ماشاءاللہ بہوں سوادی کنک کھڑوتی۔ تے ایہہ تقریباً ہن ایہہ کجھ دیہاڑے ہی کڈھسی، زیادہ توں زیادہ ایہہ 4-5 دیہاڑے یا ہفتہ کڈھسی، اس توں زیادہ نہیں۔ تے اس توں اگے تساں ویکھسیاں کوئی ہور وی اس دیاں کجھ۔ ایہہ بہرحال ماشاءاللہ بڑا کوئی مقدراں آلا، اللہ پاک اس دی خیری توڑ چاڑھے۔ تے موسم شوسم وی خراب ہے، کل کو مینہ شینہ وی دسے ہوئے نیں، کل توں اگاں 3-4 دیہاڑے۔ اللہ پاک مہربانی کرے، سارے زمینداراں دیاں فصلاں خیری خیریتی گھر ونجن۔ ایہہ کنک تقریباً ساوی کھڑوتی۔ ایہہ تاں سٹا اس دا وی نکا، تے جیہڑی صحیح فصل ہونی، اوہ گھاٹی وی بہوں ساری ہونی تے بہوں اوہدا سٹا وی اس نال تقریباً ڈیڈھا ہونا، کدائیں کدائیں تاں ڈبل وی ہونا۔ بڑی بہرحال ایہہ وی گزارے دی ٹھیک کھڑوتی۔ تے ایہہ ایہدی فائنل کراپ جیہڑی ہے، اوہ گڈیاں جس ویلے بدھیاں پئیاں ہوسن، جیہڑیاں گاہی تے آئے کھڑوتیاں نیں، اوہ وی تساں کدائیں وکھینا۔ ایہہ کنک ہن پکی کھڑوتی ہے۔ ایہہ پتلی پتلی، ایہہ کوئی گھٹ مقدراں آلا زمیندار ہے، ایہدی پیداوار تھوڑی ہونی، ایہدا سٹا وی نکا، قد وی نکا، اونج ایہہ وی ورلی ورلی یعنی کہ فاصلے تے وے، ایہدی پیداوار گھٹ ہوسی۔ ایہہ ہن پکی کھڑوتی ہے تے کپیونے تے آئی کھڑوتی۔ ایہہ تساں میں وکھائی اس واسطے وے بھئی، ہک مینڈا مسیر ہے مرحوم، اللہ پاک جنت تے جائیں دوست، فوت ہو گیا۔ تے میں تاں اساں اپنی زندگی دے وچ ویکھیا ہی نہیں، کراچی ہونا آ۔ تے اتھے ہی اوہدی شادی تھی ہوئی کراچی، اوہ بہن اسیڈی وی مر گئی۔ تے اوہ ادھروں کوئی بندہ شندہ ونجے آ نا، تو اوہ پچھنی ہونی، بھائی، میں نے گندم کا درخت نہیں دیکھا، وہ کیسا ہوتا ہے؟ تے اوہ وت اسیڈے جیہڑے رشتہ دار انہاں ملے شلے ہوئے، اوہ بعد وچ اساں ایہہ گل انجے کھچاں دے طور تے دسینے ہونے، شودے دوویں بندے مر گئے نیں، اللہ پاک انہاں جنت وچ جائیں دیوے۔